صلوات بر محمد و آل محمد کی ذات پہ. مہربانی کرو یہ جگہ جڑی خالی ہے اس نو تھوڑا جہا پور کرو. آ جاؤ تھوڑا جہا اٹھ کے لاگے لاگے. سلوات ایسی پڑھو جو مجلس دی زینت بن جاوے. بلند آواز نال سلوات پڑھو. بسم اللہ الرحمن الرحیم. دعائے ظہور امام زمانہ علیہ السلام. اللہم کل ولی کل حجت ابن الحسن صلواتک علیہ و علی آبائہ حاضر ساعت و فی کل ساعت ولیم و حافظم و قائدم و ناصرم و دلیلم و عینا حتی تسکنہ ارزکا تون و تمتیہ فیہا طویلا. رب صلی علی محمد و آل محمد و اجل فرجا ان یا قائم آل محمد. صلوات باواز بلند پڑھو. نعرہ تکبیر, نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ رسالت, نعرہ حیدری. کل ایمان سارے حلالی موالی بازو بلند کر کے نعرہ حیدری. حسینیت, حسینیت, یزیدیت, یزیدیت, اہل بیت دشمنا تلانت. سلوات باواز بلند پڑھو. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. مان الرحیم. سونی صلوات الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین اچھی صلوات. شفیع المذنبین و ختم النبیین ابی القاسم محمد وما ارسلناك الا رحمت للعالمین. نبی دی ذات تے صلوات. میں معاملت سر سانگ اتے صدقے ہو پواں پھر آکھن یاد حسین. میں معاملت سر سانگ اتے تے معراج تو شان زیادہ نانا عرش تے ونجنا سوکھائے پند اوکھے شام دیرا. اگلیاں دو سطراں رک کے اکھاں ہر اکھ دا وضو ہو جا نیاز حسین. ایک سال دے بعد بزرگ و جوان و بین اٹھارہ براواں
नाने पाक दी कबर ते आईए नाने दी कबर दे पासड़े के आदिए नाना पुत्रा मोई दा सलाम होवी नाना बिरावा मोई दा सलाम होवी आदिए नाना शाम दी कैदन दा सलाम होवी अजादारो लफजे कैदन आया ए नबी दी कबर हल गई है कबर विचों आवाज आई है मेरा बच्चा कुछ मैनू भी डसा किवें गईयां वे शाम जख्मी दे अले दी नाने दी कबर दे पासड़े के आ दिए मैं मामलते सर सांग उते ते मेराज तू शान ज्यादा ओ नाना अरश ते वंजना सौखा ए पंद औखे शाम मदेरा दा मेरी सायना दिए मैं ओ बाजार अपूर कीते ओ जिते हन बदमाश ज्यादा आदिए तेरा दीन मकमल कर आईया ओके बच्चे आए आन दिमाग सदके उपमा मालिक तड़िया नस्लां ते करम फरमावे ऐसे बचाया दीन पढ़े लिखियो ऐसे बचाया ना एहतराम तू मामल पढ़ दिया बिन पलाने उठे आता पे पिछू ने ज्यादिया नौका अगू बदमाशा दी भीड़ ओ जड़ी आदि मार ए बागी दी बेने सदके हो पवा दादारो बागी दी नहीं नमाजी दी बेने सदके हो पवा मालिक दड़िया नस्लां ते करम फरमावे अजादारो दूसरी गल कीती है मलका शाम नाना मैं पत्थर जलदी रही हां नाना मैं मुल्कां दे सफर करके आई हां मुहम्मद फरमाया मेरा बच्चा मुल्कां दे सफर कीते नी छत्तियां शहरां विच रुलदी रही है नाना प्या पुछदा है नाने वास्ते केड़ी शै लेके आई तारीख आंदी है गठड़ी खुली है बेरा दा खून आलूद कुड़ता कड़ के आ दिए नाना तेनू सिर्फ दसना है देवना मैं मानू है नाना तेनू सिर्फ दसना है देवना मैं मानू है सिर्फ तुसा शिया नहीं रोंदे पे मुहम्मद कबर विच तड़प गया है जख्मी दी अली दी नाने दी कबर दे पास डेके आ दिए ना वो नाना इको चोला वेख के ओ तेरी कबर हला वेखा गई ए खून दी सुरखी नाना मेरे दिल ते खंजार जला गई मेरी सायना दिए मैं सत्तर कदम ते कुछ दा वेख्या ओ हर जर्रा तड़पा गए आदि मेरा हौसला वेखो वो नाना मैं फिर भी जींदी तेरे शहर विच आ गई सदके उपमा अल्लाह इबादत कबूल फरमावे औखा मसाइबे मैं चाहता अगलिया सत्रां ते माहौल पेश करो बजुर्गो जवानो ओ मेरिया इज्जतदार मावां ते बहना जेड़े वेले तीसरी गल कीती है मलका शाम नाना मैं मुल्कां दे सफर करके आई हां नाना मैं छत्तियां शहरां विच रुलदी रही हां आदिए नाना बहत्तर घंटे मैं बदमाशां दी भीड़ विच टुरदी रही हां अजादारो त्रै दिन दमिश्क दे बारों बिरा दे यतीम बाल लैके धुप ते बैठी रही है
محمد فرمایا میرا بچہ کچھ مینو بھی ڈسا کیوں گئی میں شام زخمی دی علی دی نانے دی قبر دے پاس ڈے کے آ دیے اکمل تو لکم دی لاج کیتے او میں وچ دربار دے گئیاں او ماں وانگ غلام دے تخت اگے باؤں دیر کھلوتی رہیاں میری سہرا دیے میرا سر زخمی تیری امت کیتا کرنا ماں تم نے ادے حسین او میں بال بچیں دی رہیاں آدھی اے وی دین مکمل خوم وانگو اعلان کریں دی رہی بستے رہو مالک عبادت قبول فرماوے رومن والیاں دی نسل آباد ہووے امین بلند آخیو کیونکہ واحد مجلس حسین ہے جتھے دعاواں قبول ہوندیاں کوئی لمبی مجلس نہیں زیادہ تو زیادہ پانچ منٹ تے میں ایتھے جناب نو سلام کرنا ہے رومن والیاں دے گھر آباد ہون رومن والیاں دی اولاد دی زندگی ہووے رومن والے اس پاک غم دے سوا کسے ہور غم وچ نہ رومن جدو رومن بی بی پاک دیا پتراں نو رومن ملک اللہ بانیاں نے مجلس دی اولاد دی زندگی ہووے ملک اللہ بانیاں نے مجلس نو تمام دکھاں مصیبتاں پریشانیاں تو محفوظ فرما دعا منگیا کرو قائم تے جلدی ظہور ہووے آ کے آپ تیرا تیرا آخری امام کمینی امت کولوں پچھیا ماں نو مدینے وچ کیوں روایا نے دین نو شام وچ کیوں ماریا نے کربلا بزرگ جوانو ماما دے سامنے پتر مار چھوڑے شام دیا رحما دے وچ پتران دے سامنے ماما مار چھوڑے دعا منگو بارواں ہادی آوے تے پھر کسے قائدین تے مجتہدین دے انتظار دی لوڑ نہیں پھر آخری امام نے تیری قبر تے آپ آ کے آکھنے اٹھ تو مینوں بلاندا رہیا ہے تے میں ہن آ گیا آ رل کے پوچھئے ماں نو مدینے وچ کیوں ماریا نے دھی نو شام وچ کیوں ماریا صدقے او پواں بس میرے قبلہ او وین میں جناب نو سلام لگا جڑا جناب بشیر مہاری نے 62 ہجری دے وچ مدینے دیاں گلیاں وچ کیتا ہے جس گلی دے وچ حسین دے اجڑن دا وین کردا لوگ کوکا مار مار کے روندے اے پہلا ذکر بشیر مہاری پاکاں دا بس میرے قبلہ ایک دو روایتاں نے لیکن میں وقت نو دام نے نظر رکھ دیا ہویا نہیں پڑھدا پیا بس اوویں جناب نو سناواں لگا اے پاک بی بی دی مور دا ذکر ہے پاک امام نو بی بی پاک نے فرمایا سجاد جا بشیر نو آکھ ساڈا ذکر بن ایڈا سونا ذکر بنیا ہا جس گلی دے وچ حسین دے اجڑن دا وین کردا لوگ کوکا مار مار کے روندے اگر دوبارہ ہر کوئی اے وین سندا ہوسی تے کعبے دے وارث کعبے دی چھت تے آوے سی ایک مرتبہ پھر بشیر نے اعلان کرنا ہے تے ہر بندے نے سننا ہے میرے قبلہ بزرگ جوانو مدینے دے کسے چوک دے وچ منادی کر کے آندے مدینے والیو عرش دے وسدے وال آئے میں صدقے ہو پواں کسے چوک وچ آندے مدینے والیو دیاں علی دیاں اجڑ کے وال آئیاں کسے چوک وچ آندے مدینے والیو ہن کوئی مدینہ وسن دے قابل رہ گیا ہے وین کردا آ رہے چلدا آ رہے چلدا آ رہے چلدا آ رہے جس ویلے محلے بنو ہاشم دے وچ داخل ہویا نا کتنا متاتا ساریاں اتیاتاں بھول گیا تے جڑے ویلے پاک امام حسین دا بند بوا ویکھیا نا اچا وین کر کے آندا اے مدینے والے آ حسین مارا گیا اے
اکبر دا بابا مارا گیا ہے سجاد دا بابا مارا گیا ہے اچھویں کر کے آندا ہے مدینے والے او زینب دا ویر صدقے او پوا اللہ تیری عبادت قبول فرماوے ماتم کرنے جنے آجے حسین ایتھے جناب دی عبادت ہو جاونی اعلان ہاشمیاں سنے آئے غیر ہاشمیاں سنے آئے اپنے سنے آئے بغانے سنے آئے انج کسے نے بھی نہیں سنے آجی میں غازی دی ماں سنے آئے ازادارو بہادر خاندان دی عورت دروازے تے آئیے پردہ بنا کے آ دیے او منا دی کرن والا ہوش کر او منا دی کرن والا زبان سنبھال کی پیا دائیں قریب آ گیا دائیں سچ پیا دا شبیر مارا گیا ہے صدقے صدقے مالک عبادت قبول فرماوے آدھا حسین سچ